آپ میں کہہ دینا چاہنا وا اج دے بے ایمان لوگ جڑے نے گھوڑے دا بڑا احترام کردے نے، اس گھوڑے دی اتے جی امام حسین رضی اللہ تعالی عنہ بیٹھے نے، حالانکہ گھوڑا ثابت نہیں، امام حسین رضی اللہ تعالی اونٹ تے بیٹھ کے گئے، چلو من لینے گھوڑے تے بیٹھے، اج گھوڑے دا این احترام کیتا جاندا ہے کہ اس دے اتے امام حسین رضی اللہ تعالی عنہ بیٹھے نے، تھلوں دی گزریا جاندا ہے، گھوڑے دا جھوٹا پانی پیتا جاندا ہے، اور جس گھوڑے تے امام حسین بیٹھے اس دا اینا حیات احترام کرنا ہے۔ اور میرے برادر سوچ ذرا، اور جس دے کندیاں دی اتے حسنین دے نانا بیٹھے، اور جس دے کندیاں دی اتے فاطمہ دے بابا بیٹھے، اور جس دے کندیاں دی اتے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے سسر بیٹھے، اور جس دے کندیاں دی اتے امامنا فی الدنیا بیٹھے، اور جس دے کندیاں دی سواری امامنا فی الدنیا والآخرہ نے کیتی، حضرات جس دے کندیاں تے پوری کائنات دے امام نبی بیٹھے، دا حیا کیوں نہیں کردا، او دے احترام کیوں نہیں کردا۔ ایک وقت سی حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ مسجد چوار رہے نے، امام حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ اس طرح کھیل رہے نے، حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے کندیاں تے اٹھا کے فرمایا کہ اے میرے بیٹے، تیری شکل تیرے بابا علی نلے نہیں مل دی جنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال مل دیے۔ حضرات جڑا بندہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا حیا نہیں کردا، احترام نہیں کردا، اور لوگوں دنیا اندر بھی ذلیل ہو کے مرے گا، رسوا ہو کے مرے گا، قیامت والے دن بھی ذلیل ہوئے گا، رسوا ہوئے گا۔